علی نہیں بات ثواب نہیں عبادت ہوندی ہے. ہن بڑے پھسے فقی کہ بھائی یہ کی ہو گیا وما خلقت الجن والانس الا لیعبدون. عبادت تو صرف اس دی آئی, یہ تو تشریک ہو گئی, شرک ہو گیا. علی دے چہرے نو ویکھنا عبادت. ابن اسیر جزری بڑے بڑے محدث گزرن, انہاں دی کتاب ہے نہایہ ابن اسیر, لغت ہے حدیث دے لفظاں دی تحقیق ہے. یہ بڑے پھسے ابن اسیر لکھتے ہیں کتاب دے وچ کہ حضور نے فرمایا کہ علی دے چہرے نو ویکھنا عبادت ہے. علی دے چہرے نو ویکھنا عبادت ہے تے نا بھئی ظاہر ہے کہ انسان دا چہرہ عبادت تو رب دی ہوندی ہے. یہ حضور نے کیوں فرمایا؟ بڑی تحقیق کی انہوں نے, آخر انہوں نے ایک حدیث نقل کی. بھئی ایمان تازہ ہو جائے حدیث سن کے. فرمیندے ہیں کانا اذا خرج الى منزلہ, کہ علی دا وہ مقام آئی, علی دی وہ شان آئی کہ مدینے دے وچ جس ویلے وہ کدائیں جامن واسطے اپنے گھروں نکلدے آئے گلیاں وچ علی ٹردا آئی. کانا اذا خرج الى منزلہ, اپنے منزل دے پاسے علی ٹردا آئی. تے اگر کسی بندے دی چہرے تے نظر پوندی آئی نا علی دے, تو بغیر اختیار دے آندا ہے لا الہ الا اللہ ما علم ھذا الفتى. لا الہ الا اللہ کیڑا بڑا عالم ہے نوجوان. کوئی ہور ویندا ہے اون دے بے اختیار دل تو آواز آندی ہے لا الہ الا اللہ ما اشجع ھذا الفتى. لا الہ الا اللہ کیڑا بہادر ہے نوجوان. کوئی اور ویندا ہے لا الہ الا اللہ ما اسخى ھذا الفتى, کیڑا سخی ہے. لا الہ الا اللہ ما اکرما ما اشجع ما اسخا ما عالما لا الہ الا اللہ. ویندے علی دے چہرے نو آئن تے یاد اللہ آ جاتا ہے. ابن اسیر آندے ہیں اس پر وہ فرمایا علی دے چہرے نو ویکھنا عبادت ہے, کیونکہ علی دے چہرے نو ویکھو. حضور کو پوچھا گیا حضور توڑے اولیاء کون ہو سن, کی نشانی ہو سی؟ فرمایا اذا روحہم ذکر اللہ, انہاں دے چہرے ویکھ سو یاد اللہ اسی, ویکھ سو بندے نو پہچانیا رب جیسی. ویکھ سو بندے نو پہچانیا رب جیسی, او ہے علی دا جانشین. کیونکہ ہن بے اختیار نکل دے علی دے چہرے نو ویکھ کے لا الہ الا اللہ, تے لا الہ الا اللہ آکھنا عبادت ہے. اس پر حضور نے فرمایا کہ علی دے چہرہ ویکھنا عبادت ہے. ہن اے سورج اے چند میرے کول تسی نہیں لے سکدے علم, انا مدینۃ العلم, میں تے علم دا شے نا, تہاڈی عقلاں ہی نہیں اتنیاں. وعلی بابھا, دروازے تے علی دے آ جاؤ, اے دروازہ ہے میرے علم دا, جتنی تہاڈی اوقات ہے اتنی تانوں ونڈی جاسی. جتنی اوقات ہے اتنی تانوں ونڈی جاسی. انا دار الحکمہ, میں حکمت دا گھر ہاں. تہاڈے حوصلے نہیں کہ میری حکمت نو اپنے ظرفاں وچ لے سکو. انا دار الحکمہ وعلی بابھا, اگر حکمت لونی ہے تو آ جاؤ, جتنی مناسب سمجھ سی, جتنی تہاڈی اوقات ہو سی, حکمت علی کول مل جاسی. انا الشمس وعلی القمر, میں چند ہاں, میں سورج ہاں, علی چند ہے. میں کوئی شعر تانوں سناواں اس ویلے, مینوں ہن دل آندا پہ حضرت علی دے بارے کوئی شعر, ایک ضرور شعر پڑھو, میں کوئی شعر لب لواں. ہاں بڑا اچھا بھائی, کیا بات ہے. اسے گالتے انا الشمس ولی القمر دنیا نو لبنا ہے. محی الدین ابن عربی فرمائندے فتوحات مکیہ دے وچ اللہ تعالی نے جس ویلے تکوین کیتی دنیا دی, کائنات بڑھائی, تے تمام عقل ریت دے ذریعہ طرح پے آئے. رب نے ایک زمین بنائی, اس تے ریت دے ذریعہ طرح تمام عقل جڑے آئے رکھ دیتے, تے سب کل پہلے اللہ نے اپنے علم ذاتی دی تجلی جس ذرے تے پائی, او ذرہ فاطمہ دا یتیم آئی. اب یتیم لال ہے آمنہ دا مصطفیٰ, اس ذرے تو رب دے علم ذات دی روشنی منعکس ہوندی ہوئی جڑے دوے ذرے تے پئی, انہاں نام علی ابن ابی طالب ہے. تے علی تو نبیاں نو بھی علم دا فیض ملیا ہے. محی الدین ابن عربی فرمائندے ہیں قادریاں دے شیخ ہیں, حضور فرمائندے پن انا مدینۃ العلم وعلی بابھا, ان دروازے تے آؤ لب جاسی. اس گل تے مینوں تے علی نو کیوں لبیا؟ علی تے چند نے, اپنا تو کچھ بھی نہیں, روشنی تو نبی دی ہے جیڑی علی دے وچوں منعکس ہو کے ملتی پئی ہے. چند کول اپنا کچھ نہیں, علی کول بھی اپنا کچھ نہیں. علی کول پوچھا گیا تواڈے کول کیا رسول دی گلاں تے قرآن دے علاوہ بھی کچھ ہے؟ فرمایا اللہ دی قسم علی کول اللہ دے رسول تے اللہ دی گلاں تو سوا اور کچھ نہیں.
چند کو اپنا کچھ نہیں ہوتا، چند تو فقیر ہوتا ہے. وہ کمال یہ ہے کہ سورج کی روشنی انعکاس کر دینا ہے. اس گل کے اتنے مینوں ایک حضرت علی دے اتنے شعر یاد آیا، دعا کرو پڑھی جاوے صحیح طرح، ذرا طبیعت کمزور ہے. فرمائندے ہیں قرار حب نبی سے بھرا ہے جام علی. ریورب ذرا یاد رہا، ریورب بتا دو بھائی، ریورب بتا دو، ریورب گونج. قرار حب نبی سے بھرا ہے جام علی، اسی لیے تو پسند ہے خدا کو نام علی. قرار حب نبی سے بھرا ہے جام علی، زبان کنیز علی ہے سخن غلام علی، زبان کنیز علی ہے سخن غلام علی، کلام پاک سے ملتا ہوا کلام علی، پاک سے ملتا ہوا کلام علی. کلنا یا نارو جتھے فرما دے میں نا تے انا چیلنج. کلنا یا نارو کوری بدن، اسی آندے پہ اگ بجھ جا، ہو نہیں سکتا اگ بلدی رہ جاوے، ہو نہیں سکتا. ابراہیم نو سٹیا گیا، زخم ہووین، ابراہیم برباد ہو جاوے، ختم ہو جاوے، جسم سڑ جاوے، اسی آنے پہ نہیں سڑ سکتا. یہ توجیہ آئی پہلی. دوسری توجیہ مختصر تے پھر اجازت. دوسری توجیہ یہ آئی کہ جس ویلے اللہ تعالیٰ، دیکھو فاعل حقیقی اللہ ہے، ہر کام حقیقتاً اللہ ہی کرتا ہے، کسی اور دی مجال نہیں. جس ویلے کام اللہ بلا واسطہ ڈائریکٹ خود کرے اس دے وچ استعمال کردا ہے تو تے جس ویلے کوئی کام کسی وسیلے نال کرواوے اللہ اس ویلے استعمال کردا ہے نہ. ہن قرآن ویکھو، آدم نو روح پھونکی، کی آکھیا؟ فائزا سویتہ ونفختہ فیہ من روحی فقعوا لہ ساجدین. سجدہ کریا ہے جس ویلے فنفخت تو میں روح پھونکاں آدم دے وچ. ہن کوئی وسیلہ نہیں آدم تے رب دے درمیان، تاں تے پیش تو میں واحد دا صیغہ استعمال کیتا. اوہ اللہ جس ویلے مریم دے وچ روح پھونکویندا پہ کی آندا ہے؟ فنفخنا فنفخنا فیہا من روحنا، کیونکہ جبرائیل پھونکدا پہ. روح رب دی جاندی بندے دے وچ پئیے، ایک پاسے جس ویلے جبرائیل نے پھونکی واسطہ آیا، وسیلہ آیا تو لفظ آیا فنفخنا، تے جس ویلے خود پھونکی وسیلہ کوئی نہ آئی، فرمایا فنفخ تو کل نہ. ہن لبو کی نہ دے وسیلے نال ابراہیم دی اگ بجھی، لبو وہ کون آئے؟ وسیلہ ہے نا بھائی. فنفخنا وسیلہ، فنفخت خود میں. ایتے آندا پہ کل نہ آکھیا اساں، اے وسیلہ کیڑا ہے؟ بڑی مغز ماری کیتی. شاہ عبدالحق محدث دہلوی کتنا بڑا نام ہے محدثان دے وچ. شاہ عبدالحق محدث دہلوی دی کتاب پڑھو شواہد النبوت، حدیث لکھتے ہیں. کیا بات ہے، اللہ تعالیٰ انہوں دی تربت دے اتے کروڑ کروڑ مہربانیاں کرے، کدی سمجھنا ہی آمنا ہے معاملہ. فرمائندے ہیں جڑا اللہ فرمائندہ ہے کل نہ، کیڑا وسیلہ ہے جن دی اللہ گل کرندا پیا ہے؟ آندے ابراہیم دی اگ اس پاروں بجھ گئی کہ ابراہیم دے صلب دے وچ، اون دے نسب دے وچ محمد تے علی ہیں. تاں فرمایا کل نہ اسی محبوب اس وسیلے نال اے خلیل محمد تے علی دے وسیلے نال اسی اے اگ بجھندے پے. کتنے واسطے پہلے؟ 42 واسطے.
42 نسل پہلے ہیں حضرت ابراہیم حضور کول. علی تے رسول دی او طاقت ہے اس حدیث دے مطابق کہ 42 وسیلے 42 نسلاں پہلے دی اگ ایڈے ہزاراں درختاں دی بجھا دے من. لیکن کربلا دی اگ تے نہیں بجھی. ایک نسل بعد دی بجھائی نہیں, 42 نسلاں پہلے بجھا دیتی. واہ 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 واہ. طاقت اتنی کلنا یا نارو انہاں دے وسیلے نال بجھ گئی اگ تیری ابراہیم. حسین دے خلاف جڑی بغض دی اگ لگی ہوئی آئی وہ کیوں نہ بجھی؟ وجہ کی ابراہیم نے منگ لیا, حسین نے منگیا نہیں. واہ. کہ بھائی میں اکثر ایک بار میں ایک یونیورسٹی دے وچ گل کردا پیا سوں کہ یار یہ دسو مینوں کہ لوگاں دے اوتے بڑی بڑی شہادتاں آئیاں, بڑے بڑے بری طرح لوگاں نو شہید کیتا گیا, بڑا بڑا ظلم کیتا گیا, جتنی حسین دی شہادت دا چرچا ہے کسی اور شہادت دا کیوں؟ واہ واہ. آخر کی ہے اندے وچ؟ حسین بھی تو امتی ہے نبی دا, نبی دے کئی امتی. حضرت عمر شہید ہوئے, حضرت علی, حسین دا والد شہید ہوندا ہے, اون دی شہادت نو کوئی نہیں روندا, حسین دی شہادت نو روندے سارے. کیوں بھائی؟ قرآن دی ایک آیت دیکھو, میرے کو سوائے قرآن دے اور کچھ نہیں. علی دی اولاد نہ اسے دی گل تے قائم ہے, قرآن تو سوا میرے کو کچھ نہیں. ہر گل تے قرآن ہی میں لبدا ہے, کیونکہ میں رب دی اس گل تے یقین ہے کہ تبیان لکل شیء, ہر شے دا بیان ہے قرآن ہے. اللہ قرآن اپنے حبیب دے بارے فرمیندا ہے جاہدا بالکفار والمنافقین, جہاد کر کافراں نال تے منافقاں نال. تاریخ پڑھ لو, حضور نے منافقاں دے نال لڑے ہی نہیں, حضرت ابوبکر منافقاں نال لڑے ہی نہیں, حضرت عمر نہیں لڑے, حضرت علی نہیں لڑے, حضرت عثمان نہیں لڑے, منافقاں نال کوئی نہیں لڑیا. منافقاں نال لڑیا تا حسین کربلا دے میدان دے وچ, جڑے زبان تو مصطفیٰ مصطفیٰ کردے آئے تے اسے مصطفیٰ مصطفیٰ دے وچ کربلا برپا کر دیتی. چراغ دے آمن نال اسی چراغ نہیں بندے, لیکن اگر ایک دعا چراغ ہوئے تو اس چراغ دے نال وہ چراغ بن جاندہ ہے. اسی تا نہیں بنے, پر اگر ایک اور ہائی چراغ پہلے پیا, جے چراغ اون دے نال ٹکراوے تو اپنی اگ اون دے وچ منتقل کر جاندہ ہے, وہ بھی چراغ بن جاندہ ہے. تا ہی فرمایا الحسین منی و انا من الحسین. سراج منیرہ ہن سمجھ آندا پیا ہے حقیقتاً جڑا اللہ نے فرمایا نبی جہاد کر منافقاں نال تے جہاد کر کافراں دے نال, نبی نے کافراں نال جہاد کیتا, منافقاں نال نہیں کیتا. فرمایا الحسین منی وانا من الحسین, حسین میرے وچوں ہے, میں حسین دے وچوں ہاں. حسین دا جہاد میرا جہاد ہے. حضور دا ایک نام ہے شہید, پر شہادت نہیں آئی حضور نو. قرآن اندر ہے وہ یعصمک اللہ, اللہ تینوں عصمت دیتی ہے, حفاظت کیتی ہے لوگاں کول. شہید بھی آکھ دیتا, حفاظت بھی کر لئی. ہن شہادت نبی دی ہوئی کربلا دے میدان دے وچ. انا من نول کی فرمایا الحسین منی و انا من الحسین. رب آندا ہے منافقاں نال جہاد کر. کربلا دے وچ پہلا منافقاں نال جہاد حسین نے کیتا, حسین شہید ہویا. اے حسین دی شہادت نہیں, خود خاتم المرسلین دی شہادت ہے, تاں ایڈی مشہور ہے. حسین دے پردے دے وچ خود نبی شہید ہوندا پیا. اس امت نو یہ گل سمجھ ہی نہیں آئی, تاں ہی تے اتنے چرچے ہوئے. وہ منگے ہی نہیں حسین نے, کوئی بھی تعویل کر سکتے ہیں. پیاس کیس کول وڈی بھی کوئی شے ہے بھائی, کہ پیاس کہندی بچیاں دی, معصوم بچیاں دی پیاس کئی دناں دی. بھائی یہ مسلمان بھی عجیب لوگ ہیں, میں حیران ہونا. حضرت عثمان تشریف لائے ہجرت کر کے مدینہ, حضور نے فرمایا کہ پانی کوئی نہیں, مسلمان پیاسے مردے ہیں, بڑے دوروں جو آگے پانی لبدا ہے. کنواں کوئی ہے ایسا اللہ دا بندہ کہ خوہ خرید کے یہودی کول تے مسلمانہ واسطے عام کر دے وے. حضرت عثمان نے دگنے تگنے پیسے بھر کے خوہ لیا. اس امت نے اسے عثمان دے اتے ستارہ نے اسے خوہ دا پانی بند کر دیا. یار کیسی امت ہے,
کیسی قوم ہے اپنے خلیفہ دا اوندا اپنا ذاتی خریدیا ہویا خو جڑا وقف کیتا ہویا آئی عثمان دے گھر تو چند قدم پہ آئی 17 دن اون دے وچوں پانی نہ پیون دیتا عثمان فرات چلدا پیا کافر پیندے پین پانی پرندے پیندے پین جانور پیندے پین سب پیندے پین نہیں پی سکدا تے آل رسول دا گھرانا یار کیسی امت ہے چھوٹے چھوٹے بچے 6 مہینے دے سال دے 2 سال دے سکینہ جنہوں اسی سکینہ آنے ہیں میں انہوں نے مزار تے پچھلے سال دمشق گئے ہوئے آسوں تو انہوں نے مزار تے میں پیدا پہ آسوں تے میں یاد آمدہ پہ آئی کہ یار چھوٹی جی بچی تے کی نہیں گزریا کربلا دے وچ حالت ہو گئی آئی کہ لکھ دیں مورخ کہ پیاس دی او شدت آئی کربلا دے وچ کہ جنہ بچیاں دے ہوٹ آپس وچ مل گئے ہیں ہن کھل دے نہ ہیں تے جنہ دے منہ کھل گئے ہیں ہن بند نہ ہیں ہوندے اتنی خشکی آئی نال فرات واندا پہ تے عجیب مسلمان بھی کی بھئی پانی تے کربلا دا بھی عجیب رشتہ ہے ایک مورخ لکھدا ہے کہ صرف کربلا دے واسطے حسین دی پیاس واسطے جتنے ہنجو وہائے گئے اگر سمندر وچ پا دیو نا تو سمندر وچ سیلاب آ جاوے اتنا پانی وہایا گیا لیکن اس دن واسطے کوئی پانی نہ آئی حسین واسطے وہ حسین ہے قتل کر دیتا 72 نو ٹوٹے ٹوٹے کر کے جسماں دے ٹکڑے ٹکڑے کر کے سٹ دیتے ٹکڑے عمر ابن سعد لے کے چل پیا قافلہ پانی نہ دیتا پچھو ابن اسد والے آئے بنی اسد والے انہوں نے آ کے اس دا قبراں بنائیاں آ کے سارے دی انہوں نے تو بے کفن چھڑ دیتا ہے سب قبراں آ کے بنائیاں ایک نو ایک بدو آئی وہ سونگے لاشاں نو جا کے اس ایک لاش نو سونگیا آخر لگا ان وچوں مینوں مصطفیٰ دی خوشبو آندی پئی اے حسین دے جسم ہے اس نے قبر کھود کے قبر بنائی عمر ابن سعد نو اطلاع ملی کہ بنو اسد والے نے آ کے قبراں بنائی ہیں اس نے بندے بھیجے کہ فرات دا پانی بن دیو انہاں قبراں تے 40 فٹ پانی چلا دیو قبراں دے نشان ہی مٹ جاون پر انہاں آتے نا کل کوثر جنوں او بچاونا چاہے کون مٹا سکدا 40 دن او قبراں 40 فٹ پانی دے ہیٹ رہیاں قبراں دا نام و نشان مٹ گیا پھر جس ویلے دریا واپس چلا گیا خشکی ہو گئی وہ بدو آیا جڑے قبراں دے پتھر پے آئے نا انہاں نو سونگدائی ایک پتھر نو سونگیا رونے لگ گیا آگے لگا ہاذا قبر حسین اللہ اے حسین دی قبر پانی تو پہلے بھی مصطفیٰ دی خوشبو آمدی پئی ایک پانی دے جامن تو بعد بھی مصطفیٰ دی خوشبو آمدی بھئی کیا ظلم ہے یزیدی فوج دا کہ بچیاں واسطے تا ایک گھٹ پانی نہ ملیا قبراں مٹاون واسطے کروڑاں گیلن پانی 40 فٹ واسطے اتے مہیندے رہے عجیب قوم بھائی عجیب قوم اتنی محسن کش قوم میری نظریں جو انسانی تاریخ کوئی نہیں گزری جتنے مسلمان آئے کیونکہ ماں کیا نا ابلیس جس ویلے حضرت ابراہیم نو آخیا نا کہ سجدہ کرو ابلیس نے مشورہ دیتا کہ دل وچ بت رکھو تے سجدہ کرو تے پڑھو جا کے روایت ابلیس نے خود سجدہ نہیں کیتا انہاں صاحب نے سجدہ کیتا ابلیس نے سجدہ نہیں کیتا مفسر لکھ دین کیوں سجدہ نہیں کیتا آندین ابلیس نو پتہ ہے منافق بننا ابلیس بڑن کول بھی ود ہے اون دے دل وچ جو بغض آئی آدم دا تا سجدہ تا نہیں نہ کیتا کربلا دے مسلماناں دے دل وچ اسے رسول دا بغض آئی درود بھی زبان تو ان دی آل تے اللہم صلی علی محمد و علی آل محمد کہ اجاڑی بھی اسے آل نو جاندے ہیں حضرت عباس آئے علمدار مولا اجازت دیو سب کٹ گئے جا کے میں بھی اپنی جان میں نظرانہ دے وہاں فرمانے لگے عباس تو ساڈا علم بردار ہے اگر تو چلا گیا تو ساڈے لشکر دا جھنڈا کون چیسی علم کون چیسی مولا عباس نے سجے ویکھیا کھبے ویکھیا آخر لگے مولا وہ لشکر ہے کتھے جے میں علم بردار سارے تو کٹ گئے کوئی رہ نہیں گیا آخیا نہیں تینوں اجازت نہیں گئے دوئے خیمے آواز آئی سسکیاں دی ویکھیا سکینہ امام حسین دی چھوٹی بچی روندی پئی ہے چچا کدوں ایک گھٹ پانی دا نال فراد بندہ پہ کافر پانی پیندے پین سب پانی پیندے پین نبی دی بیٹی واسطے پانی کوئی نہیں ہے آگے چچا ایک گھٹ لب جاوے
لے کے آئے ہاتھ پھڑ کے لے سکینہ اپنے ابے کو آگیا مولا ہوں تو سفارش ہی لے ایڈا وڈا ہوں تو اجازت دے دیو یہ ہوٹ بند نہیں ہوتے پہ بچی دے پیاس تو چپ کر گئے امام حسین جاون لگے حضرت عباس آخیا جانے زینب نو ملی جاوے بی بی زینب نو ملن گے خیمے دے وچ تے بی بی زینب انہوں نے ویکھ کے انہوں نے موڈے تے ہاتھ رکھیا فرماون لگے عباس حضرت عباس دا بڑا قد آئی 7 فٹ قد آئی تے بڑے چوڑے آئے ہر کوئی ڈردا ہی حضرت عباس علمدار کو فرماون لگے عباس جس ویلے مولا علی دی شہادت دا وقت آئی نا شہید ہوندے پے میرے موڈے نال سر آئی تے مینوں حضرت علی نے آکھیا آئی کہ زینب حالی نہ رو حالی نہ رو ایک دن آمنا ہے تیرے ہاتھ سے رسیاں پمنی ہیں تینوں قید کیتا جاسی تے میں سوچیں دی آسوں کہ جندہ عباس جیو جیا بھراؤ ہوئے اندے ہاتھ رسیاں کون پا سکتا ہے لیکن آج پتہ لگدا پہ کہ جاندہ پہ ہے تو ہن رسیاں پاون والے ضرور حسین گئے عباس شہید ہو گئے پانی نہیں ملیا سکینہ نو آخر تے امام حسین رہ گئے تنہا دیکھو اللہ معاف کرے میں آندہ ہونا میں کربلا سے زیادہ ہے واقعہ بیان نہیں کردا میرا دل ہی نہیں آندہ پر ایک گل میں ضرور بیان کرسا بی بی زینب دے حوالے نہ کہ بی بی زینب جس ویلے جا رہے ہیں نا کربلا دے وچوں رسیاں پے گئیاں ہیں تے جاندے پے ہیں تے پیچھے ویکھیا تے پورا خاندان کٹے ہوئے پے آئی امام حسین دا سر لایا جا چکے ہیں 72 سر تن تو جدا ہو چکے ہیں 10 گھوڑے کل لا کے امام حسین دے جسم دے اوتے دوڑائے جا رہے ہیں اس ویلے زینب کو صبر نہیں ہویا گوڑیاں دے بار ڈے پہ تے ہاتھ اوتے کتے آسمان تے یا محمد یا محمد اے محمد دیکھ تو صحیح کی ہو گیا یا محمد یا محمد صلی علیک الالہ و ملک السماء تیرے تے اللہ بھی درود دیندا ہے محمد تیرے تے تو فرشتے بھی آسمان دے درود بھیجن دیکھ تو صحیح کی ہویا یا محمد ھذا حسین بالارا مزمل بالدماء مقطع العلبا دیکھ تو صحیح حسین دولہا بن گیا لیکن اس دولہے دا سر بھی کوئی نہیں اوندا کرتا دویا نو تو لوگ لال رکھ دے دولیا نو کپڑے بوائیں دین ایندا کرتا تو اپنے خون نال لال ہو گیا تے دویا دولیا نو تو ہاتھ دے اوتے مہندی لائی جاندی ہے خون ختم ہو گیا ایندے ہاتھ آپے پیلے ہو گئے اللہ تعالیٰ ایندے یا رسول اللہ ایندے گلے دے وچ ہار تے ایندی اپنی بوٹیاں دے جیڑا گھوڑیاں دے سما دے نال بوٹیاں بن گئی ہیں آ کے ویکھ تے صحیح یا محمد بنا تو کا سوایا محمد تیری بیٹیاں آج قید ہو گئی یا محمد ذریتوں کا مقتلہ آج محمد تیری ساری اولاد قتل ہو گئی امام حسین چڑھے آخر تے سب قتل ہو گئے گھوڑے دے چڑھے کہ جاواں پانی لے کے آواں سکینہ واسطے گھوڑے نو ایڑ لائی زلجنا ہلدا نہیں کھڑے دوبارہ کوشش کی گھوڑا نہیں ہلیا ویکھیا سکینہ گھوڑے دی لت نو چمڑی ہوئی ہے بچی روندی پئی ہے آندی ہے بابا مینوں پیاس نہیں لگی پانی نہیں منگدی ران دے مینوں پانی نہیں چاہیدا ویندی ہے جیڑا بھی صبح دا جاندا ہے پانی لون واسطے واپس کوئی نہیں آندا بابا پیاس کوئی نہیں لگی امام حسین گھوڑے تو ہیٹھا ہے آ کے بچی نو سینے نال لایا آخری باری کہ ہن جاندا پیا شہید ہوویں اس ویلے بچی نو کوئی ناز و وصیت کیتی او چند اشعار سلام دی شکل دے وچ میں بی بی سو کہنا حضرت امام حسین بی بی زینب تے حضور دی تمام آل نو پیش کر دینا 2-3 اشعار ہیں کہ امام حسین نے اپنی بیٹی نو کی آکھیا اللہ تعالیٰ توڑا ہنجو وامنا میرا ہنجو وامنا قبول کرے ذکر حسین دی اس محفل جی سجائی ہے جنہاں نے اللہ انہاں دی بھی قبول فرماوے تے آئندہ بھی توفیق دے کہ اور بہتر تو بہتر کام ہوندا جاوے یار ویکھو اے مسجداں نو آباد رکھو حسین نے قربانی اس پر نہیں دیتی کہ اسی روویے تے اوندا نا بلند کریے اوندا نا اللہ تعالیٰ پہلے ہی بلند بڑا کیتا ہوا حسین نے قربانی ہے دیتی ہے کہ بچیاں دی پیاس دے اگوں بھی
اگر سجدے دا وقت آ گیا تو حسین سجدہ کرسی بھاویں گردن بھی کٹی جاوے. خدا دے واسطے ان مسجداں نو بھی آباد کرو. شریعت جس دے واسطے حسین تے آل رسول نے اتنی قربانی دیتی ان دا بھی خیال رکھو. آخری وصیت امام حسین کردے پین اپنی بیٹی نو او 2-3 اشعار ترنم نال پڑھ دینا, اگر پڑھے گئے تو اس تو بعد اجازت. درود شریف پڑھ کے وسلم عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا محبوب الله. ادھر ماشاءاللہ. اے ہن کربلا دی پیاس دا نقشہ چھکیا تے والد حسین اپنی بیٹی سکینہ نال گل کردا پیا. کی فرمیندے پین؟ بیٹی سے یہ فرمان لگے شاہ مدینہ. الحسین منی وانا من الحسین, شاہ مدینہ دونوں دا نام. بیٹی سے یہ فرمان لگے شاہ مدینہ, رونا نہ سکینہ. بیٹی سے یہ فرمان لگے شاہ مدینہ, رونا نہ سکینہ. بابا سے تیرا اب نہیں ہوگا کبھی ملنا, رونا نہ سکینہ. ہے نرغائے آدھا میں محمد کا نواسا, ہے نرغائے آدھا میں محمد کا نواسا. مر جائے گا پیاسا کر لینا ہم کو یاد, جو پانی کبھی پینا, رونا نہ سکینہ. آجا تجھے سینے پہ سلاؤں میں گھڑی بھر, آجا تجھے سینے پہ سلاؤں میں گھڑی بھر. پیاسی میری دختر اب خاک کے بستر پہ پڑے گا تمہیں سونا, رونا نہ سکینہ. بیٹی سے یہ فرمان. وآخر دعوانا ان الحمدللہ.